پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن آئی تھی 50 سال پہلا پاکستان کو تروڑیں بچ مکروہ کردار ادا کیتا سا، جس کے نتیجے بھی پاکستان 16 دسمبر 1971 کو 2 لخت ہو گیا۔ مکتی بانی کو پاکستان کے خلاف مسلح کرنا، تربیت دینا اور اکسانے وچ بھارتی سازش کار فرما سی، اور جیڑی بنگلہ دیش کی تخلیق وچ ایک بنیادی عنصر آسا۔ بھارتی رہنماواں بشمول موجودہ فاشسٹ حکمران مودی تک سن پاکستان کو تروڑنے وچ بھارتی کوششاں دا سریعام اعتراف کیتا ہے۔ مسلمانوں دی سیاسی جماعت آل انڈیا مسلم لیگ 1906 وچ بنگلہ دیشی دارالحکومت ڈھاکہ وچ قائم ہوئی سی، جس سن بعد وچ پاکستان دے نصب العین دی حمایت کی تھی۔ تحریک پاکستان وچ بنگلہ دیش دے رہنماواں دی غیر معمولی اہم شرکت سنے خطے دی تاریخ دا ایک عظیم باب رقم کیتا۔ سقوط ڈھاکہ تھی بعد بنگلہ دیش دے قیام دے نال ہی اس دے اندرونی معاملات وچ بھارت دی مداخلت دا آغاز ہو گیا سا، اور بھارت آج تک بنگلہ دیش دی ایک آزاد خارجہ پالیسی بنانے وچ رکاوٹاں باندا آ رہا ہے۔ بھارت سن 1947 وچ پاکستان دے قیام کو آج تک قبول نہیں کیتا، اور بھارتی حکومت 1971 دی من گڑت خرابیاں کو دوبارہ پڑکا کے ایک باری پھر بنگلہ دیشی عوام دے ذہناں اور دلاں وچ پاکستان دے خلاف نفرت کو پڑکانے دی کوششاں وچ مصروف ہے۔ مودی حکومت سن بنگلہ دیش سمیت اپنے گمانڈی ملکاں دے اندرونی معاملات وچ مداخلت تیز کر دیتی ہے، جبکہ بھارت جنوبی ایشیا وچ اپنے توسیع پسند منصوباں دی تکمیل واسطے بنگلہ دیش کو براہ راست متاثر کر رہا ہے۔ مودی دی زیر قیادت بھارتی حکومت دی مسلمان دشمنی بی جے پی رہنما امیت شاہ دے بیان تھیں، جس وچ اس سن بنگلہ دیشیاں کو دیمک آخیا سا واضح ہو جلدی ہے۔ بنگلہ دیشی حکومت کو پاکستان اور بنگلہ دیش کے بچکار پیدا کیتے گئے فاصلیاں وچ بھارتی کردار کو نظر انداز نہیں کرنا چاہیے۔ بھارت دے توسیع پسند مذموم عزائم کو شکست دینا واسطے ضروری ہے کہ نئے سرے نال پاک بنگلہ دیش تعلقات کو استوار کیتا جائے۔